کم چور نہ بن، کم چور نہ بن۔ جڑے کم چور بندے نے حضرات تو طرح طرح دیاں بیماریاں دا موجب بندے نے، اور طرح طرح دیاں مصیبتاں دا موجب بندے نے۔ میں بڑے گھرانیاں نوں دیکھیا ہے، میں بڑے گھرانیاں نوں جاننا، بڑے گھرانیاں نال میرا تعلق ہے۔ پتر دی شادی ہوئی ہے تے نو آ گئی ہے، پوت بھی پلنگ تے ماں بھی، تے نو نکرانی رکھیا، ملازم رکھیا، کام کروا رہی ہے۔ پھر تھوڑے جے مہینے ہوندے تے وہی بےبے گوڈیاں نوں دم کرواون آ جاندی، میرے کول کام نہیں ہوندا، میرے کول ٹریا نہیں جاندا۔ اور تو کام آپ چھڑ دیتے نے، گوڈے تے آپے ہی لینے نے۔ ہاں جی، اور میرے بھائی اے بیماریاں، اے وجہ اے ہے کہ اپنا کم اسی چھوڑ دیتا لوگاں تے طرح طرح دیاں بیماریاں پہ گئیاں۔ پڑھ پڑھ عالم فاضل ہویوں، کدی اپنے آپ نو پڑھیا ہی نہیں۔ جا جا بینے وچ مسیتاں، کدی اپنے آپ وچ وڑیا ہی نہیں۔ ایویں لڑنا روز شیطان دے نال، کدی نفس اپنے نال لڑیا ہی نہیں۔ بھلے شاہ اسمانی اڈ دیاں پھڑ لینے، جیڑا وچ بیٹھا اونوں پھڑیا ہی نہیں۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تسبیحات اللہ مالک العالم واسطے، درود و سلام احمد مجتبی حضرت مصطفیٰ والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسطے۔ معزز سامعین سامعات، اللہ تعالیٰ دا نہایت فضل و کرم ہے کہ جس اللہ نے شدید گرمی دی شدت دے اندر سانو جمعے دی حاضری واسطے اپنے گھر چ جمع کیتا ہے۔ دعا کرو اللہ تعالیٰ اس حاضری نو قبول فرما کے آخرت دی شدت نو دور کر کے بغیر حساب دی جنت دا انعام عطا فرمائے۔ محترم بھائیو، آج دا مضمون محنت ہے، کوشش اور لگن دا مضمون کرن دا ارادہ ہے۔ دعا کرو اللہ تعالیٰ سانو محنتی انسان بنائے، اور زیادہ تو زیادہ محنت اللہ تعالیٰ سانو اپنی جنت حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ آج دے دور دے اندر جیڑا محنت کرن والا مزدور ہے انہوں حقارت دی نگاہ نال دیکھیا جاندا ہے، اور یہ بہت برا عمل ہے۔ حالانکہ محنتی بندے نو اپریشیٹ کرنا چاہیے، محنتی بندے نو شاباش دینی چاہیے، بلکہ جیڑا اپنے شعبے چ محنت کردا ہے اسی انہاں شعبیاں والیاں نو حقارت دی نگاہ نال دیکھنا۔ ایک بندہ اپنی محنت دے نال سلون بناندا ہے، اپنی محنت دے نال حمام بناندا ہے، اون دے تے دن رات محنت کر کے 12 14 گھنٹے 20 گھنٹے کام کردا ہے۔ لوگ انہوں تانا نائیدہ مار کے بندہ ہی نہیں سمجھ گئے، بلکہ عرف عام دے اندر ایک جملہ بول رہا جاندہ ہے، تو بندہ ہے کہ بندے نو نائی نہیں سمجھا جاندہ، یہ لامبا ماریا جاندہ ہے، یہ بہت برا عمل ہے۔ انہوں انسانیت دے دائرے چو نکال دیتا ہے، کی گل وہ محنت کر کے آپ دی روزی کھا رہے ہیں،
جو کوئی لوہار ہے تو ان دی لوہاری دا تانا ماریا جاندا ہے، چل پراں جا، تینوں لویا کٹن تو علاوہ اور کوئی کام ہی نہیں، ہر پاسے ایک کوئی فارمولا رکھے ہے۔ جو کوئی کسان ہے، مزدور ہے، کوئی کھیتی باڑی کرنے والا ہے، انہوں حکارت دی نگاہ نال دیکھیا جاندا ہے، حالانکہ محنت کرنا کوئی عیب، محنت کرنا کوئی عیب، کام کرنا کوئی عیب، اسی کام چھوڑ دیتے جنہ وجہ تو اسی طرح طرح دیاں مصائب اور طرح طرح دیاں مصیبتاں، طرح طرح دیاں تکلیفاں دے اندر آگئے۔ حضور مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے بہت ہی خوبصورت صحابی حضرت ابو ثوبان رضی اللہ تعالیٰ عنہ نبی کائنات بہت خوبصورت ایک وصیت فرما رہے نے۔ حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ جان دیو کون ہے حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ؟ حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ او صحابی نے جڑے نبی کائنات دے آزاد کردہ غلام نے۔ آپ علیہ السلام نے انہوں خریدیا، غلام بنایا، اس تو بعد نبی کائنات نے انہوں آزاد کر دیتا۔ مولائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ نبی کائنات دا غلام سی، آپ علیہ السلام نے انہوں آزاد کر دیتا۔ نبی کائنات نے جدو آزاد کیتا نا تے حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کہ سونیوں اے آزادیاں تھوڑی غلامی تے ہزار بھی ہون تے میں قربان کر چھڑا، میں آزاد حضور کوئی نہیں، میں کل بھی تھوڑا غلام سا، میں آج بھی تھوڑا غلام۔ ایک دن نبی کائنات نے میں حدیث چ پڑھیا، نبی کائنات نے حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ دیکھیا تے انہاں دا رنگ اڈیا آیا، پریشان نے، رنگ فاق ہویا ہے، زرد رنگ پیلا رنگ ہو گیا۔ نبی کائنات نے فرمایا خیر کیوں اس طرح دی رنگت بن گئی ہے، چہرہ اتریا ہویا ہے، کوئی بیماری ہے؟ کہنا سونیوں بیماری دی وجہ تو نہیں، کوئی وجہ نہیں، بندے نو کوئی نہ کوئی مسئلہ ہوئے تے چہرے دا رنگ تبدیل، بولو بی پی بندے دا ہائی ہو جائے، بی پی بندے دا لو ہو جائے تے بندے دا رنگ بدل جاندا ہے، بندہ پھکے رنگ دے اندر آ جاندا ہے تے کیوں؟ اے بی پی آئی ہون دی وجہ تو، ودن کٹن دی وجہ تو، انسان دے چہرے دی رنگت تو بندہ پہچان لیندا ہے یار لگدا کوئی مسئلہ ہے۔ میں قربان جاواں نبی کائنات نے حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ دے چہرے تے ویکھ کے فرمایا ثوبان کوئی مسئلہ نظر آ رہا ہے؟ حضرت ثوبان فرماندے نے سونیوں بیماری تے کوئی نہیں لیکن آج پریشان ہو گیا، میرا آج بی پی لو ہو گیا ہے۔ ایک گل نو سوچ کے کی گل کہندے میں سوچ رہا سا جدو فوت ہو جاواں گے جنت چلے جاواں گے، ایتھے دنیا تے دل کردا ہے تے جدوں دل کردا اداس ہونے ہاں تواڈے چہرے نو دیکھ لینے ہاں، اللہ دکھ بھی دور چھڑدا ہے، اللہ اداسیاں بھی دور کر چھڑدا ہے۔ تے جنت کی مسئلہ بنے گا، جنت کی میں تواڈی زیارت کرن دا موقع ملیا، تسی تے پیغمبر جے تے پیغمبراں دے نال ہووگے، تسی تے اللہ تعالیٰ دے برگزیدہ جے تے اللہ دے قریب تے مقام محبوب تے ہووگے۔ اللہ تعالیٰ نو حضرت ثوبان رضی اللہ تعالیٰ نو دی اے ادا پسند آئی، اللہ نے قرآن بنا کے نبی کائنات دے سینے تے نازل فرما دیتا، فرمایا جیڑا بندہ جندے نال محبت کرے گا قیامت دے دن اللہ تعالیٰ ان دا ساتھ نو ضرور عطا فرمائے گا۔ حضرات دیوکار آ ویکھو نا میرا تیرا بی پی لو ہوندا نقصان دی وجہ تو، لاس دی وجہ تو، کتے گھر دے اندر نقصان ہو گیا، وعدہ گھاٹا ہو گیا، میں قربان جاواں، بی پی بھی لو ہے، حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ دا تے نبی کائنات دی محبت تے پیار دے اندر ہویا ہے،
حضرت صوبان رضی اللہ تعالی بڑے لاڈلے صحابی نے نبی کائنات دے غلامی بھی گزاری ہے اور خادمیت دے اندر بھی زندگی گزاری ہے تے نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اس حدیث نو بیان کردے نے ذرا سماعت فرماؤ میرے اور تساں دے پیر رب دے حبیب جناب محمد سونے دا نام آیا ذرا پیار نال محبت نال ذوق نال شوق نال نیکیاں نو کٹھیاں کرن واسطے درجات نو بلند کرن واسطے گناہاں نو معاف کروان واسطے ذرا پیار دی بولی بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول نبی کائنات دے پیارے صحابی حضرت عبداللہ بن صوبان رضی اللہ تعالیٰ عنہ آئے نبی کائنات دے کول بیٹھے تے آپ علیہ السلام فرما رہے نے میں عزم لی واحدن فرمایا جیڑا بندہ ایک چیز دی گرنٹی میں نو دے دے وے ایک چیز دا نبی کائنات نے فرمایا جیڑا بندہ مینو ایک کم دی گارنٹی دے دے گا ایک کم دی ضمانت دے دے گا نبی کائنات فرماندے نے عزم اللہ الجنہ میں محمد نو جنت دیاں ضمانتاں دے چھڈاں گا میں محمد انہوں جنت دیاں ضمانتاں دے چھڈاں گا اللہ اکبر کبیرہ نبی کائنات نے صحابہ دے اندر اس بات نو بیان کیتا ہے محبوب دی زبان دے لفظ مکمل نہیں ہوئے چاٹ پاٹ دے اندر نبی کائنات دا غلام نبی کائنات دا یار نبی کائنات دا خوبدار حضرت صوبان رضی اللہ تعالیٰ کو کھڑے ہو جاندے نے کہندے نے سونیوں لو ضمانت کندی لیندے ہو منگو ضمانت کندی مانگ دے ہو میں ضمانت دین واسطے تیار گاؤں سونیوں میری ضمانت میرے کولو لے لو اپنی ضمانت مینوں دے چھڑو سونیوں میری زندگی دی ضمانت جیڑے کم دی ضمانت کہو گے جیڑی کم دا پروف کہو گے جیڑی کم دے سین کہو گے جیڑے کم دے حضرات دی کا سٹام کہو گے اس کم دا سٹام دین واسطے میں تیار گاؤں فرمایا نبی کائنات جی تسی جنت دی ضمانت دندے ہو میری پوری زندگی چس کم دی ضمانت میرے کولو لے لو مینو جنت دیاں ضمانتاں دے دیو سبحان اللہ نبی دے یارانو پتا سی اے ضمانتاں جھوٹیاں اے ضمانتاں جھوٹیاں نہیں انہاں نو پتا سی ایتھوں جیڑا نکلدا ہے حق نکلدا ہے سچ نکلدا ہے پاک نکلدا ہے قرآن بن کے نکلدا ہے اللہ دا فرمان بن کے نکلدا ہے اللہ اکبر کبیرہ انہاں نو پتا سی اس زبان چو جدوں نکلدا ہے وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اللہ اکبر کبیرہ انہاں نو پتا سی ایتھو جو بھی بولنا ہے رب دے بلایاں بولنا ہے ایتھو جو بھی لب ہلنے نے رب دے ہلایاں ہلنے نے ایتھو جو بھی زبان چو نکلنا ہے اللہ دے حکم نال نکلنا گئے اللہ اکبر کبیرہ حضرت سبحان فرماندے نے سونیوں زمان تا مینوں دے دیو سونیوں زمان تا مینوں دے
دے دیو میرے کولو میری زندگی دی ضمانت لے لو میں ضمانت دے دیاں گا اللہ اکبر کبیرہ حضرت صوبان رضی اللہ تعالیٰ کو فرماندے نے مرشد پاک نے ہادی پاک نے رہبر پاک نے فرمایا پھر سن لو ضمانت کا دی گئے فرمایا زندگی دے اندر کسے بندے دے کولو سوال نہیں کرنا لا تسال الناس فرمایا کسے بندے دے کولو کوئی سوال نہ کرو کسے بندے دے کولو منگیا جینا جیڑا بندہ سوال کر دے جیڑا بندیاں تو مانگ دا گئے ان دے واسطے ضمانت نہیں ضمانت ان دے واسطے جیڑا ہر دم اپنے ساں نہ لڑ دے جیڑا ہر دم اپنا کم آپ کر دے جیڑا ہر دم اپنیاں ضرورتاں نو آپ پورا کر دے کسے تے امیدہ نہیں لگاندا کسے تے یقین نہیں کردا کسے تے بھروسہ نہیں کردا کسے تے اعتماد نہیں کردا اللہ نے 10 انگلیاں دتیاں نے 10 انگلیاں دا استعمال کر دے اللہ نے ہاتھ دیتے نے ہتھاں تے ناز کر دے اللہ نے پیر دیتے نے پیراں تے محنت کر دے اللہ اکبر کبیرہ رب نے وجود دیتا ہے وجود نو پسینے دے نال تھکا دیندا ہے لوگاں دے سامنے سوال ذرا ذرا گلدا نہیں ذرا ذرا گلاں دا سوال نہیں کردا تے جیڑا بندہ اس بات دی ضمانت مینوں دے دے او بندیاں تو سوال کرنے چھڑ دے میں محمد نو جنت دیاں ضمانتاں دے چھڈاں گا اللہ اکبر کبیرہ حضرت صوبان رضی اللہ تعالیٰ کو جدو نبی کائنات دے نالے وعدہ ہو گیا صحابہ فرماندے پوری زندگی دے اندر اسی دیکھیا صوبان نو کسے دے سامنے ہاتھ کر دیا نہیں ویکھیا صوبان نو اپنی ذات واسطے کسے تو منگدا نہیں ویکھیا صوبان نو کسے دے کولو سپورٹ لیندیا نہیں ویکھیا صوبان رضی اللہ تعالیٰ کو کسے نو کہندیاں نہیں دیکھیا او میرا کم کر دے فلاں میرا کم کر دے میری فلاں چیز لے کے آ مینوں فلاں چیز پکڑا دے مینوں فلاں چیز دیاں ضرورتاں نے اپنیاں ضرورتاں اپنیاں حاجتاں اپنے کم آپ کیتے نے صحابہ فرماندے نے ایتھوں تک اسی صوبان دے نال سفر کر کے ویکھیا ہے حضرت صوبان رضی اللہ تعالیٰ کو اونٹ تے سوار ہوندے ہاتھ دی اندروں چھانٹا گر جاندا ہاتھ دی اندروں چھڑی گر جاندی ہاتھ دی اندروں کوئی چیز گر جاندی حضرت صوبان رضی اللہ تعالیٰ کو کسے نو نہ کیا کر دے مینوں پکڑا دیو اونٹ تو آپ اتر کے اپنا کم کریا کر دے حالانکہ کم بڑا مشکل ہے اسی ٹرے جاندے جائیے پگ ڈگ پیے تے پچھلے نو اشارہ کرنے چک لیا ٹوپی اڑ گئی ہے پچھلے نو کہنے پھڑی لیا ہی اللہ اکبر کبیرہ موٹر سائیکل تو لینا اوکھا گڈی تو لینا اوکھا اونٹ تے بہنا بھی اوکھا تے اونٹ تو لینا بھی دو میں کام ہی اوکھے نے حضرت صوبان رضی اللہ تعالیٰ کو فرماندے نے میں مرشد دے نال وعدہ کیتا ہے اپنے آپ کم کرانگا اپنی ضرورتاں آپ کرانگا اپنے کم آپ کرانگا حضرت صوبان رضی اللہ تعالیٰ کو دے بارے صحابہ فرماندے نے اسی دیکھیا اونٹ تو اتر کے چھڑی آپ زمین تو اٹھان دے کوئی کوڑا گر جاندہ زمین تو آپ اٹھا کے پھر سوار ہو جاندے اسی کہندے ساں او لوگو صوبان نے نبی نال وعدہ کیتا ہے اللہ نے اس وعدے دے ذریعے اینو جنتی بنا چھڑیا ہے اللہ اکبر کبیرہ اوہ آپ دے کم او بولو آپ دے کم آپ کرنے چاہو کر لے اے نہ ہوئے کرن تو پہلے نہ کرے اے نہ ہولا ہو جائے تینو شوگر نہ ہو جائے تینو بڑی سستی ہوئی پھر دیئے جندی ناڑ پھڑو انہی جندی ناڑ پھڑو انہی شوگر ہے کہ نہیں اللہ ماشاءاللہ مولانا منظور صاحب کہندے اگے جندے دے پچھی دا کہندے سنا کی آڑے کہندے شکر کی کہندے تو انہوں پچھئے سنا کی آڑے کہندے شوگر ہر بندہ ہی شوگر دا مریض ٹریا پھرتا ہے تو پھر ڈاکٹر پتا کی کہندہ ہے پائی ہون تو بہنا نہیں آپ دا کم
آپ دا کم وہ تیری شوگر دا ڈاکٹر اج تینوں کہہ رہا ہے، میرا مرشد 1400 سال پہلے کہہ رہا ہے کہ اپنا کم آپ کرنا ہے۔ اللہ کو اللہ اللہ سونیاں اے نہ کوبے پھر شوگراں کو جان، پانی بھی آپ چکنا پوے، عادتہ نہیں پھر ہر کم تینوں آپ کرنا پہ جائے، پھر بغیر کم تو بھی تینوں چلنا پہ جائے، پھر بغیر کم تو بھی تینوں ٹرنا پہ جائے۔ شوگر فری او بندہ رہندا ہے جیڑا بندہ آپ دے کم آپ کردہ گئے، جیڑا آپ دیاں ضرورتاں پوریاں کردہ ہے، جیڑا آپ دیاں حاجتاں آپ پوریاں کردہ ہے، جیڑا محنتی انسان ہوئے پہلے نمبر تے انہوں بیماری نہیں لگ دی، جیڑا کسے تو سوال نہیں کردہ، دوسرے نمبر تے اللہ اس بندے نو محمد دی زبان چو جنت دی ضمانت دے چھڑ دا ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ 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 آپ دے کم آپ کرنے چاہی دینے۔ نبی کائنات دے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ کو فرمان دینے، میری 11-12 سال عمر ہے، میں نبی کائنات دے کول بیٹھا گا۔ اللہ اکبر کبیرہ، نبی کائنات میں نو وصیت کر دے پہنے، نبی کائنات میں نو سمجھا رہے نے، نبی کائنات میں نو سلجھا رہے نے، نبی کائنات نے میں نو دسیا آقا سرور کائنات فرمان دینے، عبداللہ پوری زندگی اللہ تو علاوہ کسے دے سامنے سوال کرنا، اللہ دے سامنے کسے تو سوال کرنا، اللہ کو لو منگنا گئے، اللہ دے سامنے ہاتھ پلانا گئے، اللہ دے سامنے اپنی ضرورتانوں پورا کرنا گئے، اپنی حاجتانوں پورا کرنا گئے۔ ایندہ اے بھی مطلب نہیں کہ بالکل ہی منگنا چھڑ دیو، ہاں قرض لینا، معاملات لینا، اپنی زندگی دے کچھ معاملات دی اجازت دیتی ہے لیکن توکل ہی اللہ دی ہو جائے، نہیں بھی نہیں، قرض بھی کسے کو لو نہیں منگنا، اللہ تے یقین ہے، اللہ تے بھروسہ ہے، اے اوہی توکل ہے جڑا نبی کائنات نے فرمایا جیڑا بندہ بیمار ہو جائے کسے ڈاکٹر کولے، کسے حکیم کولے، کسے طبیب کولے، کسے معالج کولے، کسے روحانی معالج کولے، کسے دم کروان والے کولے، کسے کولے نہیں جانا، بس یقین اللہ تے رکھ دے، اللہ شفا تو دینی ہے، اللہ جزا تو دینی ہے، اللہ میں تیرے کو شفا لینی ہے، ایڈا یقین اللہ تے رکھ لیندہ ہے۔ فرمایا ٹردہ زمین تے اللہ اس بندے نو بغیر حساب دے جنت عطا کر چھڑدا ہے۔ کیوں؟ یقین ہے، توکل ہے، اے یقین نبی کائنات نے دسیا گئے، فرمایا لوگاں تو سوال نہیں کردہ، یقین اللہ تے رکھی رکھ دے، اللہ سونیاں میرے کم تو کرنے نے، وَمَا مِن دَابَّةٍ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا، ساری کائنات دے رزق کندے کول نے، گج کے بولو، ساری کائنات دے رزق کندے کول نے، اللہ تے یقین رکھ دے، اللہ رزق دینا تے تو دینا ہے، اللہ صحت دینی تے تو دینی، اللہ فلاں کم اڑے ہے، وزیر نو نہیں کہنا، مشیر نو نہیں کہنا، کسے کرنل نو نہیں کہنا، کسے جرنل نو نہیں کہنا، تھانے دار نو نہیں کہنا، لمبردار نو نہیں کہنا، چوکی دار نو نہیں کہنا، کنو کہنا ہے؟ اللہ اونو کہنا ہے جندے کول کسے دا پتہ لہن واسطے، کسے نو ملن واسطے، اندے کولے جان واسطے کوئی چوکی دار کوئی نہیں، ہوا زبان دی منہ چو نکالنی ہے، رب دے عرش تک پہنچ جانی ہے۔ اللہ اکبر کبیرہ، میرے رب تو سوال کرنے نے، اللہ اکبر کبیرہ، تے جیڑے بندے اپنا کم آپ کر دینے، محنت کر دینے، جیڑے لوگ اپنیاں محنت آپ کر دینے، اللہ نو وہ لوگ بڑے پیارے لگ دینے۔ تائیں مرشد کائنات نے فرمایا لا تسال الناس، فرمایا لوگاں تو سوال نہیں کرنا، لوگاں تے امیداں نہیں لگانیاں، لوگاں تے یقین نہیں رکھنا، امید بھی اللہ تے لگانی ہے، گج کے بولو یقین بھی، اور امید بھی اللہ تے لگانی ہے، یقین بھی
اللہ تے لگانا ہے تیرے سے امید تے یقین دے نال دنیا تیری تندرستی والی گزرے گی صحت مند والی گزرے گی اللہ اکبر او کم چور نہ بن کم چور نہ بن جڑے کم چور بندے نے حضرات تو طرح طرح دیاں بیماریاں دا موجب بندے نے او طرح طرح دیاں مصیبتاں دا موجب بندے نے میں بڑے گھرانیاں نوں دیکھیا ہے میں بڑے گھرانیاں نوں جاننا بڑے گھرانیاں نال میرا تعلق ہے پتر دی شادی ہوئی ہے تے نو آ گئی ہے پوت بھی پلنگ تے ماں بھی تے نو نکرانی رکھیا ملازم رکھیا کم کروا رہی ہے تے تھوڑے جے مہینے ہوندے تے وہی بیبے گوڈیاں نوں دم کرواون آ جاندی میرے کول کم نہیں ہوندا میرے کول ٹریا نہیں جاندا اور تو کم آپ چھڑ دیتے نے گوڈے تے آپے ہی لنے نے ہاں جی اور میرے بھائی اے بیماریاں اے وجہ اے ہے کہ اپنا کم اسی چھوڑ دیتا لوگاں تے طرح طرح دیاں بیماریاں پہ گئیاں سائیکل نہیں چلانا تے سائیکل چلان واسطے کتھے جاندا ہے جم دے اندر ہاں جی پانڈ نہیں چکنی تے پہاڑ چکن واسطے کتھے جاندا ہے انداز ہی چینج ہو گئے اور آپ دے کام آپ نہیں کرنے اے سی والی گڈی چ بہ کے اے سی والی گڈی چ گھروں بہ کے تے جاندا پیا جم دے اندر سائیکل چلاون جاندا پیا جم دے اندر پیڈل مارن واسطے اللہ اکبر کبیرہ تے جڑے بابیاں نے پیڈل اجے تک نہیں چھڈے الحمدللہ انہاں دے گوڈے اجے تک قائم نہیں انہاں دے گوڈے تے جنہاں نے کک تے کام چلایا تے سلف تے کام چلایا ماشاءاللہ ہونے گوڈے وجدے پئے نے ہونے گوڈیاں چ آوازاں نکلدیاں پیاں نے وجہ کی ہے اوے بھائی اپنا کام آپ کرنا سکھو جیڑی قوم اپنا آپ کام کرتی ہے ترقی اور کامیابی پاندی ہے مثال اس دنیا دے اندر قائم کر دیتی ہے چائنا نے چائنا دا کوئی مزدور بھی دیکھو گے کسی نہ کسی کام تے لگیا دیکھو گے مزدور تا مزدور چائنا دا ہر بندہ کام کرتا نظر آئے گا محنت کرتا نظر آئے گا اپنا ہنر اپنا فن دکھاندا نظر آئے گا تے ساڈے چار آنے آئے کوئی نہیں سات سات ملازم رکھ لینے کوئی گڈی لبھی کوئی نہیں کسے نامی باؤں نکلیا کوئی نہیں تے چودھری دی ٹور ہی بدل گئی ہے ہن جتی چکن واسطے الگ بندہ ہے موبائل پھڑن واسطے الگ بندہ ہے حضرات دی طرح طرح دے لوگ رکھے ہوئے نے میرے کو کئی دفعہ دوست آندے نے او جدوں دیکھدے نا میں مجھ چوریا بھائی عبدالرشید او کہندے قاری صاحب کیڑے کام نوں لگے جی کیڑے کام نوں لگے جی میں کہ میں اس کام نوں لگا ہاں جڑے کام نوں مینوں لگنا چاہیدا اگر تسی مجھ چوندے پے جے میں کہ میں کیڑا لوکاں واسطے چوننا میں اپنے واسطے چوننا میں اپنے بچیاں واسطے محنت کرنا تسی پٹھے لے کے اوندے پے جے سانوں آکھو میں کہ میں کیڑا پٹھے کسے نوں پوانے نے اپنی مجھ نوں پوانے نے تے میں آپ پاواں گا یہ کوئی عیب نہیں قاری صاحب تسی ایڈے سونے کپڑے پائے ہوندے نے پیچھے گندا جا بورا رکھیا نہ پٹھیاں والا تے جاندے پے ہوندے جے او میں کہیا یار میں اپنے واسطے محنت کرنا انہاں وچ کوئی عیب نہیں جے نوں عیب سمجھنا ہے تے عیب تو سمجھنا ہے میرے ہاں اے عیب محنت کرنا کوئی عیب نہیں میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جے عیب ہوندا جے نقص ہوندا کم کرنا تے جدوں نبی دی بیٹی نے ہتھاں دے چھالے وکھائے سی تے میرا نبی کدی بھی اپنی بیٹی نوں ملازم دین تو بغیر خالی موڑدا نہ موڑدا میرے نبی کائنات دی بیٹی انج کر کے نبی کائنات دے سامنے ہاتھ کیتے نے کہندیاں نے ابو جان آ دیکھو نا تھوڑی لخت جگر تھوڑی نور نظر ابو جی جنتی عورتاں دی سردار تھوڑی سیدہ فاطمہ تھوڑے دل دی بہار آ دیکھو نا چکی چلا چلا کے تھوڑی بیٹی دے ہتھاں تے شالے بن گئے نے پیارے علی فرماندے نے سونیوں میں تے آپ دیکھیا پانی نکال نکال کے کومیاں دے اندروں سینیاں چ دردون لگ پئیے دورو دورو مشکاں چک کے اللہ اکبر کبیرہ موڈیاں دے کپڑے پھٹ گئے نے موڈیاں تے زخم ہو گئے نے اللہ اکبر کبیرہ میرے کندھے زخمی ہو گئے نے اللہ اللہ
کمیں آئے ہو؟ فرمایا سانو ملازم چاہیے، سانو نوکر چاہیے، سانو خادم چاہیے۔ میرے نبی کائنات نے امت نو درس دیتا ہے، اپنے بچیاں نو ملازم نہ دے کے جاؤ، اپنے بچیاں نو ہنر دے کے جاؤ، اپنے بچیاں نو کم دے کے جاؤ، اپنے بچیاں نو فن دے کے جاؤ، اپنے بچیاں نو تکریم دے کے جاؤ، اپنے بچیاں نو محنت دے کے جاؤ، اپنے بچیاں نو مشقت دے کے جاؤ، اپنے بچیاں نو جذبہ دے کے جاؤ، اپنے بچیاں نو بزنس دے کے جاؤ، اپنے بچیاں نو اپنی امید نہیں انہاں دی امید دے کے جاؤ۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات دیکار مرشد پاک اپنی بیٹی نو کہہ رہے نے، بیٹی تینو ملازم ملنا آپ دا کم، آپ دا کم آپ کرنا ہے، محنت آپ کرنی ہے، مشقت آپ کرنی ہے۔ رہ گی گل تھکاوٹاں دی، میں وظیفہ 10 دینا، اللہ درداں بھی دور کر دے گا، اللہ تھکاوٹاں بھی دور کر چھڑے گا۔ اللہ اکبر کبیرہ۔ جنتی عورتاں دی، جنتی عورتاں دی بادشاہ فاطمہ، جنتی عورتاں دی بادشاہ فاطمہ، آقا خود پہن کہندے کم کرا فاطمہ، جنتی عورتاں دی بادشاہ فاطمہ، آقا خود پہن کہندے کم کر دکھا فاطمہ۔ اللہ اللہ اللہ۔ نبی کائنات فرماندے نے میری بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار ہونا، جنتی عورتاں تے حکومت کرنا الگ گل ہے۔ اس دنیا دے اندر کسے تو سوال نہیں کرنا، لا تسال الناس، فرمایا کسے تو سوال نہیں کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ اپنے کم آپ کرنے نے، اپنے کمانو آپ نبانا ہے، اپنی ذمہ داریاں آپ ادا کرنیاں نے۔ اللہ اللہ اللہ۔ حضرات دیکار جدو ذمہ داریاں آپ اولاداں کر دیاں نے، جدو ذمہ داریاں اپنے سر تے بندہ آپ ادا کر دے، اللہ دنیا دیاں بیماریاں زمیشاں تو بھی محفوظ رکھ دے، دنیا دیاں گلاں تو بھی محفوظ رکھ دے، دنیا دیاں طرح طرح دیاں مصیبتاں تو بھی اللہ بچا لیندے، تے آخرت دے اندر انج دے لوگاں واسطے اللہ دی جنت دا انعام گئے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی کائنات دے صحابی یاد آئے، اللہ اللہ اللہ، اللہ اکبر کبیرہ۔ نبی کائنات دے کول آ کے بیٹھ جاندے نے تے آ کے سوال کر دینے نبی کائنات دے کولو، اللہ اکبر کبیرہ۔ آ کے کن حاتم بن ابی بلتا رضی اللہ تعالی کو انہاں دا نام گئے، نبی کائنات دے کول آئے، آ کے کہندا سونےو حکیم بن حزام رضی اللہ تعالی کو انہاں دا نام گئے، نبی کائنات دے کول اپنا آ کے دکھڑا سنایا، اپنی آ کے پریشانی سنائی، کہندا سونےو بڑا ماڑا ہو گیا ہاں، بڑے حالات ماڑے نے، میری مدد کر دیو۔ تے نبی کائنات دے کول آیا تے نبی کائنات نے حکیم ابن حزام نو خالی نہ موڑیا۔ نبی کائنات دے صحابہ فرماندے جننے بھی نبی تو سوال کیتا نبی نے انہوں خالی موڑیا، میرے مرشد نے انہوں خالی نہیں موڑیا، جننے بھی منگیا ہے میرے نبی نے ان دیاں ضرورتاں پوریاں کر دیتیاں نے۔ ایک آن والا نبی کائنات دے کول آندا ہے، کہندا سونےو تھوڑے کندیاں تے چادر کڈی سونی پئی لگ دیئے، محبوب فرماندے نے جے تینوں لگ دیئے تے جے تینوں سونی لگ دیئے تے توں لے لے، حالانکہ منگی نہیں۔ میرے مرشد نو پتہ لگ گیا اندہ جی کردہ ہے جڈی سونی انہاں دے کندیاں تے میں نو مل جائے۔ حضرت عبد الرحمن بن عوف انہاں دا نام گئے، صحابہ نے آکیا او کملے آ تینوں پتہ نہیں کنے کرسے بعد نبی کائنات نو خوبصورت چادر ملی، نبی کائنات عام کپڑیاں نو صاف کر کے خوبصورت انداز نال پہن لیا کر دینے، تے ایڈی سونی چادر جمن کیوں آئی تے توں لے لئیے۔ حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے او میں اپنے کام واسطے لئیے، کی کام میں کہندے میں کملی تاں لئیے، اے چادر تاں لئیے،
کل نو مینوں موت آئے گی بچیاں نو کہہ کے جاواں گا جیڑی چادر میرے نبی دے کندیاں تے گئے او چادر دا مینوں کفن دے دیا جے رب کفن دے کے مینوں معاف فرما چھڈے گا اللہ اکبر کبیرہ میں تے اپنی آخرت بنان واسطے چادر لئیے اللہ اکبر کبیرہ صحابہ فرماندے نے جیڑا بھی نبی کائنات دے بوئے تے آیا ہے کچھ نہیں نبی کائنات دے کول تے نبی کائنات نے دعاواں دے کے رجا چھڑیا گئے میرے بوئے کائنات دے بوئے تو خالی نہیں مڑ کے گیا حضرت حکیم ابن حزام فرماندے نے میرے نبی کائنات دے کولوں میں منگیا میں جنہ منگیا میری سوچ تو ود کے محمد نے میں دے چھڑیا صلی اللہ علیہ وسلم لیکن جدو میں جان لگیا میرے مرشد نے میرا ہاتھ پڑھ کے آکھیا حکیم ابن حزام تھلے والے ہاتھ نالو اللہ نوتے آلا ہاتھ آئے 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 میں قربان جا ایک ہی جی کوئی منگل آلا بوئے تے آگے انہوں 50 گلنا سنا لے ہٹا کٹا چنگا پڑھا ہے مانگدا پھردا شرم نہیں آوندی حیا نہیں آوندی تے او وی اگوں کہندا نہیں دینا تے نہ دے چولاں تے نہ مار منہ تے کہہ جاندے نہیں دینا تے نہ دے تے اگوں انج تے نہ کہے دیکھ میرے نبی کائنات دا انداز میرے محبوب کیسا جو حکیم ابن حزام مکے دا سردار ہو تو چودھری تو وڈیرا ایڈا وڈا بندہ ہو کے میرے کو منگل آ گیا تیری شرم نہ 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 میرے مرشد پاک دا انداز کڈا پیارا ہے نبی کائنات فرماندے نے حکیم ابن حزام میں تینوں دے چھڑے ہے تو لے کے جانا پہ ہے لیکن یاد رکھ اللہ نو تھلے والے ہاتھ نہ لوتے آلا ہاتھ چنگا لگدا ہے اوپر والے ہاتھ نو اللہ نے خیر والا ہاتھ آکھیا ہے دین والے ہاتھ نو اللہ نے اچھا آکھیا ہے منگن والے ہاتھ نو اللہ نے اچھا نہیں سمجھیا اللہ تعالیٰ نے اپنی ذات واسطے منگن والے ہاتھ نو اچھا نہیں سمجھیا اللہ اکبر کبیرہ حکیم ابن حزام فرماندے نے مرشد دی گل سنائی دا ایڈا مل پیا پوری زندگی بھوکا رہنا برداشت کر لیا ہے لیکن کسے دے سامنے ہاتھ کرنا برداشت نہیں کیتا کیوں عادتاں میرے نبی کائنات نے محنتاں دیاں پا چھڑیاں نے اللہ اکبر کبیرہ آقا سرور کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا ہے محنتاں کرن دے نال اپنا کم آپ کرن دے نال اپنا آپ اپنا آنکھ دے نال رحمان وی راضی ہوندا ہے رب کائنات اس بندے تے جہان نو وی راضی کر چھڑ دینے میں بڑے لوگ ویکھے نے جڑے خوددار ہوندے نے میں بڑے لوگ ویکھے نے جڑے معذور ہوندے نے میں بڑے لوگ دیکھے نے جڑے تنگ دست ہوندے نے یقین جانو تھوڑے چیچا وطنی دی میں گل سنان لگیاں گا اللہ اکبر کبیرہ یقین جانو جدو ایک گل میرے سامنے آندی ہے تے میریاں اکھاں دے اندر اس بات دا بڑا نچل آ جاندا ہے اللہ سونیاں انج دے درندے بھی دنیا تریا کر دینے اللہ اکبر کبیرہ ایک چھوٹا جیا بچہ تقریباً 13-14 سال دا بچہ ہے تے او فٹ پاتے حضراتو جڑا ساڑھے چیچا وطنی دا محترم بھائیو جڑا چیچا وطنی دے اندر جڑا ٹرین دا گیٹ دروازہ ہے اس دروازے تے چھوٹا جا بچہ مانگدا پہ ہے اللہ پتہ نہیں ہنو بچہ ہے کہ نہیں تقریباً آج تو 7-8 مہینیاں دی بات گئے اللہ وہ بچہ نالے منگی جا رہے ہیں نالے اکھاں چوں آنسو نے تزارو قطار روئی جا رہے ہیں تے میں آکھیا واقعی یار اکھاں دی آنسو سچے آنسو نے ایویں تے نہیں رویا جاندا ایویں تے نہیں اکھاں چوں ایڈی آنسو ڈول دے نالے منگی جا رہے ہیں نالے کہہ رہے ہیں ہر ننگن والے نو کہہ رہے ہیں کہ مینوں 4 آنے دے دیو پیسے دے دیو اللہ اکبر کبیرہ میری گڈی آن دے اندر تھوڑا جا ٹائم سی میں انتظار دے اندر اس بچے دے کول کھڑا ہو گیا میں کہا بیٹا رونا کیوں پیا گئے کیوں تیری آنکھاں چاہ سونے کہنا میرا ہاتھ کٹیا کویا ہے میں کہا واقعی تیرا ہاتھ کٹیا کویا ہے اللہ اکبر کبیرہ رون دی وجہ کی ہے رون دا سبب کی ہے کہنا ابو نے صبح آن تو پہلے آکھے آئے ایک ہاتھ کٹنا تینوں تھوڑے مل دینے جی کل نو بہتے نہ لے کے آیا میں دوسرا بھی کٹ دیواں گا جنہ دے دو میں کٹے جان لوگ انہاں نو پیسے بہتے دن دینے
اللہ اکبر کبیرہ پتہ نہیں کنج دا مجبور و باپ ہوئے گا پتہ نہیں کنج دا وہ ظالم باپ ہوئے گا پتہ نہیں اس باپ دی کی مجبوری ہوئے گی میں نو اس بات دا علم نہیں لیکن لوگاں نے پیشہ بنان واسطے منگن واسطے بچے مزور کر چھڑے نے لوگاں نے منگن واسطے ہاتھ لوگاں دے سامنے پھلان واسطے اپنے چہریاں تے سوا پا چھڑیے اپنے چہریاں تے تذاب پا چھڑے ہے اپنے جسم نو آپ جلا کے اپنے جسم نو عیبدار کر کے لوگاں دے سامنے مانگ دے پھر دینے میرے مرشد پاک کہیں دینے جنہیں بغیر وجہ تو بغیر عذر تو بغیر کسے وجہ تو کسے دے سامنے مانگیا میں بھو فرمان دینے قیامت دا دن ہوئے گا اللہ دی بارگاہ چ پیش ہوئے گا تے ان دے چہرے تو اللہ ماس لا چھڑے گا ہڈیاں دا ٹانچہ بنا چھڑے گا رب نو منگدا بندہ چنگا نہیں ہو لگدا محنت کردا رب نو بندہ چنگا لگدا ہے آسماناں تو آواز آندی او میرے فرشتیو آ دیکھو میرا بندہ کہندا پیا سبحان ربی الاعلی اللہ اے بندہ ہن کہندا پیا جدوں دی کائنات بنی ہے تے ہن تک اللہ کوئی ایک فرشتہ دکھا جنوں سجدے چ کھڑا کیتا ہے جنوں سجدے چ پایا ہے وہ سجدے چ اٹھیا ہوئے جنوں رکوع چ پایا ہے اور رکوع چ اٹھیا ہوئے جڑا اللہ کر رہا ہے وہ اللہ کر رہا ہے جڑا سبحان اللہ کہہ رہا ہے سبحان اللہ کہہ رہا ہے جنوں بوئن دے دیتی ہے جنوں نور دے دیتی ہے جنوں ووق دے دیتی ہے جنوں مشرق دے دیتا ہے جنوں مغرب دے دیتا ہے آج تک کسے فرشتے نے تیری حکمہ دولی کیتی گوئے اللہ سانو ثابت کر کے دکھا اللہ تا آسمان نہ تے کہیں دے فرشتیوں میں نو توڑے تے بھی نہ دے لیکن میں نو میرے بندے تے بڑا نہ دے میں نو میرے بندے نال بڑا پیار ہے کیوں پیار ہے اللہ اسی تیرا عبادت کرنے آسمان نہ تو آواز آن دیئے اور تسی عبادت کر دیو ہنو کھان دیاں حاجتہ نہیں انو کھان دیاں بھی حاجتہ نے انو پین دیاں بھی حاجتہ نے انو سون دیاں بھی حاجتہ نے انو بچیاں دیاں مجبوریاں انو کر دیاں مجبوریاں انو دکان دیاں مجبوریاں انو محلے دیاں مجبوریاں انو بجلی دے بل انو پانی دے بل انو گیس دے بل انو حضرات دے کر پٹرول دے بل طرح دے بلنا دے اندر لدیا ہویا انسان مجبوریاں دا لبڑیا ہویا اپنے کم بھی آپ کر دے بچے بھی آپ پال دے گھر بھی آپ چلام دے بل بھی آپ ادا کر دے مزدوریاں بھی کر دے پسینہ بھی آن دے خون بھی ڈول دے زخمی بھی خون دے ہر ادا کر کے سجدہ میرے درتے آکے کیتا ہے اے مجبوریاں والا سجدہ آسمان والے رب نو اینا پیارا لگ دے فرشتیوں کائنات مٹ سک دیئے تسی مر کے بھی انجدہ سجدہ نہیں کر سک دے جیویں مجبوریاں پرا سجدہ میرے بندے نے میں نو کر چھڑیا ہے اور تیری محنت میرے اللہ نو ایڈی چنگی لگ دی تیری محنت میرے اللہ نو بڑی پیاری لگ دی اللہ اکبر کبیرہ دعا کرو اللہ سانو اپنے تو سوال کرنی توفیق عطا فرمائے ایک رب کو لو مانگے اندے کو لو قادی سنگ ایویں گہرائیں اگے سر نہ جھکا بندیا ایک رب کو لو مانگے اندے کو لو قادی سنگ ایویں گہرائیں اگے سر نہ جھکا بندیا وہ تیری بن جانی گل تینو لگ جانے رنگ ایک باری اندے دارے اتے آ بندیا جنہاں نو سمجھ آئیو آخ دینگے ایک رب کو لو مانگے اندے کو لو قادی سنگ ایویں گہرائیں اگے سر نہ جھکا بندیا او تیری بن جانی گل تینو لگ جانے رنگ ایک باری اندے دارے اتے آ بندیا انگلان دے پورے
کیویں رب نے جوڑے پرنٹ الگ نے ڈیزائن الگ نے پانی دے قطرے تو انسان بنیا نقش الگ نے تے نین الگ نے اور چھڈ شرک دی جری سب اوندی کاراگری اوندے جیا کاریگر کوئی بھی کھا بندیا اور دکھ بھی الگ نے تے سکھ بھی الگ نے خوشیاں الگ نے تے خوبیاں الگ نے کمیاں الگ نے کمیاں الگ نے خوبیاں الگ نے تے خوشیاں الگ نے اور جنوں چاہے دکھ دیوے جنوں چاہے سکھ دیوے اوہ دیندا ای بیماران شفا بندیا ایک رب کولو مانگے اندے کولو کادی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا رب دا قرآن بولیا فرمایا یا ایھا الناس یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ علیم خبیر اللہ فرماندے نے آ جڑے قبیلے نے آ برادریاں نے آ جڑے لوگاں نے نام نے نا جٹ ہو گیا جلایا ہو گیا تیلی ہو گیا موچی ہو گیا اے تے اسی تعارف واسطے بنائے نے یہ تعارف واسطے بنائے نے پتہ لگے آ موچی نے آ جلائے نے آ تیلی نے آ ماچھی نے آ جٹ نے آ فلاں کاروبار نال آ فلاں بزنس نال آ فلاں علاقے نال آ فلاں پنڈ نال آ فلاں جڑا جناب جی ٹھاری دے نال اندا تعلق ہے ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ دے ہاں تے سب تو اونچا او ہے جڑا اللہ کولوں ڈرن والا ہے جڑا اللہ کولوں ڈرن والا ہے اللہ کولو ڈرن والا اللہ کولو منگن والا اللہ تے امیدہ لگان والا اللہ نو بندہ بڑا پیارا لگدا بندیاں نو بانگدا اللہ نو چنگا لگدا بولو او بندیاں تو بندہ مانگدا رب نو چنگا لگدا اوے رب نو زندہ کولو مانگدا چنگا نہیں لگدا تے مردہ کولو مانگدا کیویں چنگا لگدا ہے ذرا دسو اور رب نو زندہ کولو مانگدا بندہ چنگا نہیں لگدا تے جڑا مردہ ہو جائے جڑا شہید ہو جائے جڑا فوت ہو جائے جن دی قبر بن جائے جن دا مزار بن جائے حضرات جڑا مٹی تھلے چلا جائے جڑا اوندا کولو منگے رب نو کڈا بھڑا لگدا ہے اللہ نے قرآن پاک دے اندر کئی مقامات تے بیان کیتا ہے کہ جڑے مردیاں کولو مانگدے نے اللہ فرماندے نے مینوں بڑے برے انسان لگدے سب تو گندے انسان ہو نے جڑے میرے تے امیدہ لگان آلیاں مردیاں تے لگا لیاں جڑے آپ حاجت مند نے جڑے آپ ضرورت مند نے جڑا فوت ہو جائے غسل کردا بولو او بولو شاید ایتھے کسے بابے نے کیتا ہوئے غسل آپ ہی اٹھ کے بابا جی فوت ہو گئے ہون تے مریداں نوں نے پاسے ہٹ جو میرا ستر کھولن لگے پراں جو میں آپ پہ غسل کرنا ہے اور جڑا بھی کرنی والا فوت ہو جائے تے غسلوں نو زندہ دیندے نے مردہ نو کسی نے غسل کردیاں ویکھیا نہیں نبی کائنات نے ایک صحابی نو دیکھیا فرمایا پیچھے ہو جاؤ فرمایا کی ہے فرمایا آپاں لیٹ ہو گئے آسمانہ تو فرشتے آن کے حضرت حنزلہ نو غسل دے رہے نے غسیل الملائکہ فرشتے دے ہاں آسمان تو فرشتے آن کے غسل دے رہے نے حالانکہ نبی کائنات نے نہیں آکھیا کہ اپنے آپ ہی ناتا توتا کر دے نہیں اللہ اکبر کبیرہ بابا آپ غسل کر سکدا کوئی پیر ولی کتب ابدال کوئی آپ غسل کر سکدا آپ ہی کبھی میں کفن پا لواں گا پا سکدا آپ ہی کبھی پراں ہٹ جو میں آپ ہی قبر چ بہنا ہے پہ سکدا تے سلیپاں بھی اُتے آپ رکھ سکدا اُتے مٹی بھی پا سکدا ہن تھلے پہ گیا تے کنے ساریاں نہیں سنی جا رہا ہن ساریاں نے کام کیتی جا رہا ہے
आ नहीं टेक्नोलॉजी इहदी मैनू नहीं समझ आई। हाँ जी वो जदों जिंदा सी उदों तो कम करता सी, हुण किसी कम जोगा नहीं रह गया, तो सारे कम कीती जा रहा है। ते जेड़ा सारा कुछ कर रहा उहदे कोल मंगदा पिया, जेड़ा बोलदा भी पिया, खांदा भी पिया। क़यामत तक कोई किसी मुर्दे नूं बुला सकदा मेरे अल्लाह तो इलावा, जां मेरा अल्लाह जिन्हों हुक्म देवे उहदे तो इलावा किसी नूं बुला सकदा नहीं, बुला सकदा। ओ नबी है, ओ कुतब है, ओ अब्दाल है, कोई भी किसी नूं बुला सकदा ते उहनां तो मंगदा अल्लाह नूं किवें चंगा लगे। ओ बंदा जिंदा बंदे को मंगे अल्लाह नूं ओ चंगा नहीं लगदा। तू मुर्दियां ते कबरां ते जाके अपनियां पेशानियां ते सजदे करके झुक के ते उत्थे कोडा होके मिंटां समातां करदा नजर आए, अल्लाह नूं इह भी काम चंगा लगदा। अल्लाह कहंदे ने किड्डा बेवकूफ है, ओ किड्डा बेवकूफ है। अल्लाह फरमांदे ने ओ जेड़ा आप ना नहा सकिया, ना खा सकिया, ना पा सकिया, ना लै सकिया, ना ला सकिया, ना लगा सकिया, जदों कुछ नहीं कर सकिया ओ ते जान वाला आप साडियां दुआवां दा, ओ बोलो ओ जान वाला ते आप साडियां दुआवां दा। मेरे नबीए कायनात नूं किसे दी दुआ दी जरूरत है, ओ बोलो किसे दी दुआ दी जरूरत है? मेरे नबी दे नाल मेरे नबी नूं कोई कह के कोई मेरे नबीए कायनात दा रुतबा उच्चा कर सकदा? लेकिन मेरे नबी ने अपने हर उम्मती नूं आखिया मैं दुनिया तो जा रहा ते मेरे वास्ते दुआ करिया जी। मैं दुनिया तो जा रहा मेरे वास्ते की दुआ करनी है? अल्लाहुम्मा सल्ली अला, और पढ़ो दरूद यार, पढ़ते नहीं, इस तो वड्डी दुआ करी है। तो दुआ करके की कहना अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व अला आलि मुहम्मद। अजान हुंदी है ते की कहंदा अल्लाहुम्मा रब्ब हाज़िहि दावति तामा वस्सलातिल काइमा आति मुहम्मदनिल वसीलत वल फजीला। अल्लाह ओ जेड़ा वसीला मुकामे महमूद दा नबी नाल वादा कीता, मैं नबी दा उम्मती दुआ करना मेरे नबी नूं मुकामे महमूद अता फरमा दे। अल्लाह अकबर। ओ मेरा नबी कायनात मैनू तेनू कह के जाए तो तू लोकां ते लोड़ां ते जरूरतां दे वास्ते किसे कबर ते, किसे मदर ते, किसे दरखत दे थल्ले, किसे टाली ते, किसे बेरी दे थल्ले जाए, ये अल्लाह नू चंगा नहीं लगदा। इस वास्ते ओ बंदे कम करदे ही, होली बोलिया जे बंदे कम करदे ही, ओ बंदे कम करदे चंगे, बीबियां कम करदियां चंगियां। कम ओ करदे ने जेड़े तंदुरुस्त होण, कम ओ नहीं करदे जेड़े, ओ बोलो अज तो बाद इंशाअल्लाह आप दा काम आप करना है। इंशाअल्लाह आप दा काम जिथों तक अल्लाह ने हिम्मत दी है ना, नबी दी ये सुन्नत समझ के असी किसी बंदे नूं कोई सवाल अपनी जात दा नहीं पाउणा, अल्लाह दे सामने सवाल पाउणे ने। ये अकीदा अपनाना तुहाडा काम है। खुदा दी कसम ना इहदे तो वड्डा कोई जिक्र है ते ना इहदे तो वड्डी कोई इबादत है जिहड़ा बंदा अपना काम आप करदा है। ते मैं ये दुआ करांगा अल्लाह तेरे बंदियां ने वादा कर लिया मरण तक अल्लाह इनू